بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن جے ایک بھیرا تے کوئی وقت آوے ماشاءاللہ باجی توڑا انتظار ہے ماشاءاللہ جی ماشاءاللہ محمدی صاحب تک وعدہ سی وہ تے ماشاءاللہ تشریف لائے ہیں جی بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن جے ایک بھی ویسے گلہ ہونا آکے کھلیا جے گھنٹے بعد ویسے گلہ خراب سی نا ہونا آکے کھل گئے انشاءاللہ لیکن چونکہ محمدی صاحب دا انتظار سی وہ تشریف لائے نے اے نظم سنا کے بات ختم کرنے بھیرا بھیرا اے بھی پورا موضوع ہے جی یہ پورا موضوع ہے بھیرا بھیرا دے سارے ہوندن یہ پھر کسی ٹائم انشاءاللہ لیکن اس پورے موضوع دے اندر پوری نظم دے اندر پورا موضوع سمجھ آ سکتا ہے اگر کوئی سمجھنا چاہے بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن جے ایک بھیرا تے کوئی وقت آوے تڑپ دے سارے ہوندن تو اب میں بلا تاخیر دعوت سخن دیتا ہوں شہر ملتان سے طویل سفر کر کے تشریف لائے ہوئے ہمارے معزز مہمان خطیب پاکستان خطیب ہر دل عزیز مقرر شیری بیان حضرت مولانا قاری عبداللہ سلفی صاحب حافظہ اللہ تعالی تو وہ ایک طویل سفر کر کے آئے ہیں آپ ذرا نعروں کی گونج میں نعروں کا جواب دیجئے ان کی سفر کی طوالت جو ہے اور سفر کی تھکاوٹ وہ نعرے سن کر بھی اتر جائے نعرہ تکبیر اونچی آواز نعرہ تکبیر وہ پچھلے نہیں بول رہے نعرہ تکبیر عظمت صحابہ شان صحابہ مقام صحابہ بلندی صحابہ شان مصطفیٰ مقام مصطفیٰ عظمت مصطفیٰ اب دعوت سخن دیتا ہوں سریکی زبان کے مایہ ناز خطیب اپنی میٹھی اور سریلی زبان میں دعوت خطاب دیتا ہوں محترم جناب قاری عبداللہ سلفی صاحب حافظہ اللہ تعالی اور ان کی خطابت کو بس 2 لفظوں میں پرونا چاہتا ہوں کہ وہ آئینے کو بھی حیرت میں ڈال دیتے ہیں یہ آئینے کو بھی حیرت میں ڈال دیتے ہیں خدا کسی کسی کو یہ کمال دیتے ہیں میری مراد محترم جناب عبداللہ سلفی صاحب حافظہ اللہ تعالی بسم اللہ الرحمن الرحیم وَمَن يَظْلِم مِّنكُمْ نُذِقْهُ عَذَابًا كَبِيرًا میں کو پاک محمد عربی دے فرمان سنے دے موت آوے جیندی ذات قدیر ہے ہر شے تے اون دی شان سنے دے موت آوے تے میری یار دعا قبول تھیوے اذان سنے دے موت آوے سہا نکلے کاسر سجدے وچ یا قرآن سنے دے موت آوے انتہائی قابل احترام معزز سامعین اکرام دوستو بزرگوں اور بھائیوں اج دی اے پیغام صحابہ کانفرنس مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے زیر اہتمام منعقد ہو رہی ہے اور جماعت دی قیادت بھی الحمدللہ تشریف فرمائے اور کارکنان بھی الحمدللہ اپنی اپنی ذمہ داری پوری کر رہے ہیں تمام معاونین دا تمام جماعت دے احباب اور انتظامیہ اور خاص کر برادر مکرم
محترم جناب مولانا عبد الحلیم صاحب دا تہ دل تو شکریہ کہ جنہ دی محبت اور وساطت دے نال تساں احباب دے نال ملاقات کرن دا موقع نصیب ہویا۔ اللہ رب العالمین تو دعا ہے جو کچھ میں تساں احباب دے سامنے قرآن و سنت وچوں بیان کرن دی سعادت حاصل کرا، اللہ مجھنا چیز سمیت تساں احباب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ محترم سامعین کرام، ہر انسان، ہر ابن آدم، ہر بندے کو دنیا تے رہندے ہویاں غلطی ہو جاندی ہے، کمی ہو جاندی ہے، کوتاہی ہو جاندی ہے، کمزوری ہو جاندی ہے، اللہ دی نافرمانی ہو جاندی ہے، گناہ ہو جاندہ ہے۔ اللہ بھی غفور ہے، اللہ بھی غفار ہے، رحمان ہے، رحیم ہے، کریم ہے۔ اللہ تعالیٰ دی رحمت دی بڑی وسعت ہے۔ اسے رحمت وچوں اللہ پاک نے کچھ ایسیاں نیکیاں رکھیاں نے کہ بندے اگر وہ نیکیاں کر لین تو اللہ پاک انہاں دے گناہ بغیر معافی منگن دے معاف فرما دیں۔ مثلا وضو کرے بندہ، وضو کرن دے نال بندے دیاں غلطیاں معاف ہوندی۔ ذکر اذکار کرے بندہ، ذکر اذکار دی وجہ تو بندیاں دے گناہ معاف ہوندے۔ تلاوت کرے، صدقہ کرے، سجدے کرے، نماز پڑھے، جمعہ پڑھے، روزے رکھے، اللہ پاک بندے دے گناہ تے بندے دیاں غلطیاں معاف فرما دیں۔ اسی طرح بندہ حج کرے، عمرہ کرے، بندے دے گناہ اور غلطیاں اللہ معاف فرما دیں۔ نبی علیہ السلام دی ذات پاک تے درود پاک پڑھے تو درود پاک دی پڑھن دی برکت دے نال بھی جتھے نیکیاں مل دیاں نے اتھے گناہ بھی بولو معاف ہوں گے۔ لیکن اس صغیرہ گناہ دی بات ہے، کبیرہ گناہ انج معاف نہیں ہوندے۔ کبیرہ گناہ دی معافی واسطے شرط ہے توبہ، اور توبہ وہ نہیں جڑی تساں آساں سمجھی ہوئی ہے میں نے آج گناہ کیتا ہے پھر توبہ کر لی، پھر گناہ کیتا ہے توبہ کر لی، تے ذہن وچ یہ بھی ہے سی اگوں جو موقع ملیا نا پھر بھی یہ گناہ کراں گا، یہ توبہ نہیں۔ توبہ کیا ہے؟ بندہ اپنی غلطی اور گناہ تے شرمندہ ہوئے، تسلیم کرے، مننے میرے کو غلطی ہوئی ہے، نہیں سی ہونی چاہیے، ایک گناہ ہویا ہے، نہیں سی ہونا چاہیے، دلوں تسلیم کرے اور مننے کہ میں غلط کیتا ہے، اپنی حد تجاوز کیتی ہے۔ دوسرے نمبر تے یہ غلطی تسلیم کرن تو بعد، شرمندہ ہون تو بعد، نادم ہون تو بعد آئندہ غلطی نہ کرن دا پکا تے پختہ ارادہ ہوئے، عہد ہوئے کہ آئندہ یہ موقع ملے بھی صحیح تے میں نہیں کرنی غلطی، موقع آ بھی گیا تے میں انج غلطی کرنی نہیں، یہ پکا ارادہ ہوئے۔ اور تیسرے نمبر تے بندہ اللہ کو گناہ دی معافی منگے تو اللہ بندے دے گناہ بولو سارے بولو کی کر دیں دینے معاف فرما دیں دیں۔ لیکن کچھ ایسے بندے نے جڑے خوش نصیب نے وہ اپنے صغیرہ گناہ بھی اللہ کو معاف کروا لیں دینے تے کبیرہ گناہ بھی اللہ کو توبہ دے ذریعے معاف کروا لیں دیں۔ لیکن کچھ ایسے بندے نے جنہاں دے گناہ معاف نہیں ہوندے، معافی دا موقع نہیں ملدا، توبہ دا موقع نہیں ملدا، پھر اللہ پاک نے روز جزا، حساب کتاب دا دن، قیامت دا دن اللہ پاک نے قائم کرنا ہے۔ اس دن اللہ پاک نے ترازو لگانا ہے، نیکیاں تلنیاں نے، گناہ تلنے نے، گناہ والے اپنے گناہاں دی سزا پا کے، گناہ بخشا کے تاں جنت جان گے۔ اس روزے جزا والے دن جزا سزا دا دن نے، اتھے نیکیاں دی جزا ملنی ہے تے گناہاں دی سزا ملنی۔ لیکن کچھ گناہ ایسے بھی ہیں نے جنہاں دی سزا صرف آخرت وچ نہیں ملنی،
قیامت دے دن نہیں ملنی، حساب کتاب والے دن نہیں ملنی۔ انہاں گناہاں دی سزا اللہ بندے نو زمین تے بھی دیندا ہے۔ کئی مرتبہ اللہ پاک انہاں گناہاں دی سزا اس دنیاوی زندگی وچ بھی دیندا ہے۔ کچھ ایسے گناہ نے جنہاں گناہاں دی وجہ تو کئی مرتبہ بندے دی پکڑ دنیا تے بھی ہو جاندی۔ وہ کیڑے گناہ نے؟ انہاں گناہاں دے وچوں ایک گناہ ظلم بھی ہے۔ ظلم دیاں کئی قسماں نے۔ اللہ دی ذات دے معاملے اندر ظلم کرنا، شرک کرنا، رب دے حق اللہ دیاں صفات، ذاتی صفات، رب تعالیٰ دے اختیارات، رب تعالیٰ دیاں صفات کسی اور نو دے دینا، کسی اور نو شریک مننا اللہ پاک دی صفات دے اندر یا رب دی ذات دے اندر، رب تعالیٰ دے اختیارات دے اندر، اے شرک ہے۔ ان شرکا لا ظلم، بولو ان شرکا لا ظلم عظیم۔ شرک سب سے بڑا ظلم ہے۔ ادا مطلب ہے اے ظلم پہلا اللہ رب العالمین دے معاملے دے اندر اللہ دے حق مخلوق نو دینا، اے بھی کیا ہے؟ سارے بولو ظلم ہے۔ اور ظلم دی دوسری قسم ہے اپنی جان تے ظلم کرنا، اپنے آپ تے ظلم کرنا، بدکاری کرنا، جھوٹ بولنا، شراب پینا، یہ اپنی جان تے ظلم ہے۔ اور ظلم دی تیسری قسم ہے اللہ دی مخلوق تے ظلم کرنا۔ محترم سامعین کرام، جیڑا بندہ یاد رکھنا، میں گزارش نو بار بار میں منت کوئی نہیں کرنی، ترلا کوئی نہیں کرنا، ادھر میرے ال ویکھو، ادھر تسی شوق نال سنو گے سنا دیاں گا، تسی نہیں سنو گے 5 منٹ بعد بات ختم ہو جائے گی۔ منت ترلا میں کوئی نہیں کرنا، تے تسی شیراں شوراں والا واہ سارا ذہن بنا کے بیٹھے ہو نا، تے او بھی کٹ دیو انشاءاللہ۔ شعر پڑھاں گا لیکن موقع دی مناسبت دے نال انشاءاللہ، بات نو سمجھان دی حد تک، بس اس تو زیادہ کوئی نہیں انشاءاللہ ہونا۔ شعر و شعور بعد انشاءاللہ تسی سنو گے، بس میں انشاءاللہ یا اللہ تعالیٰ دا قرآن تو انہوں سنانا ہے یا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان، زیادہ تر انشاءاللہ ہی بات سناما، کیونکہ مسلک اہل حدیث دا سٹیج ہے اور ذمہ دار سٹیج ہے، اور الحمدللہ ثم الحمدللہ اتھوں تو انہوں سنجیدگی دا پیغام ملے گا۔ اگر دوسرے مسالک دے ساڑے کچھ بھائی آئے نے تے اسی انہوں گزارش کران گے تسی ونڈ کر کے جانی ہے انشاءاللہ، ونڈ کر کے جانی، اتھوں قصہ کہانی نہیں، اتھوں انشاءاللہ ارد گرد واقعات نہیں، اتھوں تانا تشنیع نہیں، اتھوں تنقید نہیں، بلکہ محبت دا پیغام ملے گا، اصلاح دا پیغام ملے گا، اور قرآن و حدیث دی روشنی اندر انشاءاللہ ملے گا۔ ہن توجہ میری طرف رکھ، ظلم ایسا گناہ ہے جس دی وجہ تو آخرت دے اندر تو سزا ملنی ہی ملنی ہے۔ کئی مرتبہ دنیا تے بھی پکڑ ہو جاندی، دنیا تے بھی اللہ پاک ظالم بندے نو سزا دیندا ہے، دنیا تے بھی اللہ پاک ظالم بندے نو کئی مرتبہ ذلیل و رسوا کر دیندا ہے، مختلف قسم دیاں سزاواں ملدیاں، لیکن اللہ ظالم بندے نو دنیا تے فوری سزا نہیں دیندا، اللہ ڈھیل دیندا ہے، اللہ وارننگ دیندا ہے، اللہ تنبیہ کردا ہے کہ میرا بندہ شاید سمجھ جائے، شاید انہوں کوئی عقل آ جائے، شاید اے اپنے ظلم تو باز آ جائے کہ میں انہوں معاف کر دیاں۔ پہلے نمبر تے اللہ تنبیہ دیندا ہے، اللہ وارننگ دیندا ہے۔ اگر وہ تنبیہ اور وارننگ انہوں نہ سمجھے پھر اللہ مختلف قسم دیاں سزاواں دیندا ہے۔ میں انشاءاللہ قرآن کریم تواڈے سامنے تلاوت کرنے دی کوشش کراں گا، تساں احباب دی توجہ دی درخواست ہے، اللہ تو دعا ہے جو کچھ میں تساں احباب دے سامنے اللہ دی توفیق نال قرآن و سنت وچوں بیان کراں، اللہ میرے سمیت تساں سب احباب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ، سارے پڑھو درود پاک بھئی، صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام پاک آوے تے مومن سامنے بیٹھے ہون، مسلمان سامنے بیٹھے ہون تے انہوں نے یاد کروانا پوے درود پاک۔ اے بہتر نہیں لوگو، بہتر کیا ہے؟ مومن جس وقت بھی، مسلمان جس وقت بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا میٹھا تے پیارا تے سونا نام سنے، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے درود پاک بڑھ دے، کتنا پیارا ہے لوگو نام آپ کا، سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا، کتنا پیارا ہے لوگو نام آپ کا، سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا، آپ آئے جہاں میں
اجالا ہوا، عدل و انصاف کا بول بالا ہوا، عدل و انصاف کا بول بالا ہوا، عدل و انصاف والا نظام آپ کا، سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا۔ سوچتا ہوں یہ کیسی تھی ان کی ادا، دشمنوں کو بھی دیتے نہ تھے بددعا۔ سوچتا ہوں یہ کیسی تھی ان کی ادا، دشمنوں کو بھی دیتے نہ تھے بددعا، دشمنوں کو بھی دیتے نہ تھے بددعا۔ صبر سے معاف کرنا، پیار سے معاف کرنا، حکام آپ کا، سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا۔ لوگو ہر ظلم کرنے والے بندے نو، ہر ظالم انسان نو اللہ پاک نے وارننگ دیتی ہے، اللہ پاک نے تنبیہ فرمائی ہے۔ اللہ فرماتا ہے وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ۔ کوئی ظالم نہ سمجھے، کوئی ظالم اپنی یہ سوچ نہ بناوے، کوئی ظالم اپنا یہ نظریہ نہ بناوے، کوئی ظالم گمان نہ کرے، کوئی انسان سوچ نہ سوچے۔ کسے انسان دی فکر نہیں ہونی چاہیے، کسے انسان دی سمجھ نہیں ہونی چاہیے۔ اللہ کیسی فکر تے کیسی سمجھ دی بات ہو رہی ہے۔ اللہ فرماتا ہے وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ۔ کوئی ظالم نہ سمجھے اساں تے کم ہی ایڈے پکے کرنے ہاں، اساں گلی تھاں تے کدی پیر رکھے ہی نہیں، گوئے تے اپنا پیر کدی آن ہی نہیں دیتا، اسی تے کم ہی اتنے پختہ کرنے ہاں، اسی کم ہی اتنے پکے کرنے ہاں، کچے کم اسی کدی کیتے نہیں، کچیاں گولیاں اسی کدی کی کھیڑیاں نہیں، اسی جڑا کم کر دئیے کسے نو اسی پتہ بھی نہیں لگن دیں دے، ساڑا نام بھی نہیں ہوندہ تے کم بھی ہو جاندہ ہے۔ اللہ فرماتا ہے ایسی سوچ رکھن والے بندے نو دس دیو وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ۔ جتنے مرضی چھپا کے کم کریں، جتنا مرضی لکا کے ظلم کریں، جتنے مرضی پکے تے پختہ کم کریں، جتنے مرضی اشاریاں نال کم کریں، وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ۔ لوگاں دی نظر کولوں تے بچ سکدا ہے، لوگاں دی پکڑ کولوں تے بچ سکدا ہے، لیکن اللہ دی پکڑ کولوں تینوں کوئی نہیں بچا سکدا، اللہ دی نظر کولوں تینوں کوئی نہیں بچا سکدا۔ متا کوئی یہ چور سمجھدا ہوئے کہ رات دے وقت دا فائدہ اٹھا کے یا ہاتھ دی صفائی تے چلاکی دے ذریعے نال میں کسے دی جیب کٹ آیا، یا رات دے وقت کسے دے گھروں اندھیرے دا فائدہ اٹھا کے چوری کر آیا۔ اللہ فرماتا ہے اس چور نو خبر ہونی چاہیے وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ۔ اے بندیاں دے اگے ہاتھ دیاں چلاکیاں تے چلا سکدا ہے، اے لوگاں دی نظر کولوں رات دے اندھیرے دا فائدہ اٹھا کے تے بچ سکدا ہے، لیکن انہوں اللہ دی نظر کولوں کوئی نہیں بچا سکدا، انہوں اللہ دی پکڑ کولوں کوئی نہیں بچا سکدا۔ ہر چور نو پتہ ہونا چاہیے، اللہ پاک نو دا پتہ ہے، ہر ڈاکو نو خبر ہونی چاہیے، اسلحے دے زور تے لوگاں دا مال چھینن والا ظالم انہوں خبر ہونی چاہیے، اے ساریاں دی نظر کولوں بچ سکدا ہے، اے جدید ٹیکنالوجی تو بچ سکدا ہے، اے اداریاں دی نظر کولوں بچ سکدا ہے، اے پولیس تو بچ سکدا ہے، اے انویسٹیگیشن تو بچ سکدا ہے۔ وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ۔ دنیا دے ہر ادارے دی نظر کولوں اے بچ سکدا ہے، دنیا دے ہر انسان دی نظر کولوں اے بچ سکدا ہے، لیکن اللہ دی پکڑ کولوں انہوں کوئی نہیں بچا سکدا، اللہ دی نظر کولوں انہوں کوئی نہیں بچا سکدا۔ اللہ پاک نے ہر ظالم نو پہلے نمبر تے وارننگ دیتی ہے لوگوں، اللہ پاک نے تنبیہ فرمائی ہے لوگوں، کوئی ظالم نہ سمجھے میرا پتہ
پتہ ہی کسی نو نہیں لگا کوئی کرپشن کرن والا کرپٹ افیسر ہوئے کوئی بھی رشوت لین والا رشوت خور ہوئے کسے دے نال دھوکے کرن والا ہوئے کسے نال فراڈ کرن والا ہوئے کسے دا حق مارن والا ہوئے دھیاں دا حق مارے یا بہناں دا حق مارے کسے یتیم دا حق مارے یا مسکین دا حق مارے اللہ فرماندا ہے وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ اے اپنے آپ نو چلاک نہ سمجھے اے تے ساڑی دیتی ہوئی محلت ہے اے اپنی سمجھداری سمجھ دے اے اپنی فقاہت سمجھ دے اے اپنی چلاکی سمجھ دے ساڑی عطا کردہ محلت نو ناجائز فائدہ اٹھا کے اے اپنی قوت تے طاقت سمجھ دے اللہ فرماندا ہے دی قوت تے طاقت دا کوئی کمال نہیں اے دی چلاکی تے سمجھداری دا کوئی کمال نہیں اے تے ساڑی دیتی ہوئی محلت ہے انہوں یقین کر لینا چاہیے انہوں پتہ ہونا چاہیے اللہ دی زمین دے ہوتے جتنا مرضی کچھ بھی چھپا کے کرے تے جس وقت مرضی کرے لوگاں دی نظر کولوں بچ سکدا ہے لوگاں دے کیمریاں تو بچ سکدا ہے سی سی ٹی وی کیمریاں تو بچ سکدا ہے دنیا دی جدید ٹیکنالوجی تو بچ سکدا ہے لیکن اس ظالم نو اللہ پاک دی نظر کولوں تے اللہ دی پکڑ کولوں کوئی بھی نہیں بچا سکدا پتہ ہونا چاہیے میں پکے پیڑے اسی کام کرنے کچے کام اسی کدی نہیں کیتے گوئے تے پیر اسی کدی نہیں رکھیا گولیاں اسی کچی کدی نہیں کھیڑیاں ساڑھے بڑے پختہ کام ہوندے نے کوئی پختہ کام نہیں تو میں جاندہ نہیں بہت کچھ جاننے ہیں سارے دی نظر کو بچ جائیں گا لیکن اللہ دی نظر کو بچا سکدا اوے بولو سب دی نظر کو بچ سکدے ہیں رب دی نظر کو بچ سکدے بولو دنیا دی پکڑ کو بچ سکدا بندہ رب دی پکڑ کو بچ سکدا یہ پہلے نمبر تے اللہ پاک نے تنبیہ فرمائی وارننگ دیتی اللہ پاک نے سمجھایا بندے نو اللہ پاک نے یہ پہلا مرحلہ ہے ظلم تو باز آ جا تو متا سمجھے کہ میں نو کوئی نہیں ویکھ رہا میں نو کوئی نہیں پکڑ سکدا تو لوگاں دی عزت جس طرح مرضی خراب کریں تو لوگاں دے مال دا نقصان جس طرح مرضی کریں تو لوگاں دی جان دا نقصان جس طرح مرضی کریں اور تو سمجھے کہ میں نو کچھ بھی نہیں ہویا ایک کچھ بھی نہیں ہویا دے مطلب اے نہیں کہ تو طاقتور زیادہ ہیں تو چلاک زیادہ ہیں تو سمجھدار زیادہ ہیں نہیں اے تے اللہ پاک نے ایک وقت واسطے تینوں مہلت دیتی ہوئی ہے ورنہ ہر عمل دی ہر سانس دی ہر بول دی ہر طرح دے کام دی اللہ پاک نو خبر ہے لوگاں دی نظر کولوں بچ سکدا ہے لیکن رب دی نظر کولوں اینوں کوئی بھی نہیں بچا سکدا یہ میری گفتگو دا پہلا پوائنٹ لوگو ہر ظالم نو پتہ ہونا چاہیے اللہ دی نظر کو انہوں کوئی نہیں بچا سکتا اچھا یہ باز آ جائے تو اللہ معاف فرما دیندہ ہے اگر باز نہ آوے تو پھر اللہ پاک نے قرآن کریم دے اندر ظالم دیاں سزاواں بیان کی تھیں اللہ پاک نے اس سزاواں دے مختلف کیفیات بیان کی تھیں ہن تسی توجہ کرو میں اللہ دا قرآن تلاوت کرنا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی علیہ السلام دے سینہ پاک تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا اللہ پاک نے ظالم دی سزا بیان کی تھی اللہ فرماتا ہے وَمَن يَظْلِم مِّنكُمْ نُذِقْهُ عَذَابًا كَبِيرًا لوگو جڑا بندہ تواڈے وچوں ظلم کرے گا منکم وَمَن يَظْلِم مِّنكُم جڑا بندہ بھی تواڈے وچوں ظلم کرے گا وہ چھوٹا ہوئے یا بڑا ہوئے امیر ہوئے یا غریب ہوئے کالا ہوئے یا گورا ہوئے نیک ہوئے یا بد ہوئے جڑا بندہ بھی تواڈے وچوں ظلم کرے گا اللہ فرماندا ہے نُذِقْهُ عَذَابًا كَبِيرًا وہ بہت بڑے عذاب دا شکار ہوئے گا اللہ انہوں بڑا عذاب دے گا اللہ دے واسطے بڑا عذاب تیار کیتا ہوئے اللہ سونے عذاب دی کیفیت کیا ہے اللہ سونے عذاب کیسا ہوئے گا اللہ پاک نے قرآن کریم دے کا اور مقام تے اس بڑے عذاب دی کیفیت بھی بیان کی تھی اللہ فرماتا ہے وَقَدْ خَابَ مَنْ حَمَلَ ظُلْمًا کوئی چوری کرن تو بعد نہ سمجھے میں لوگاں دی نظر کو بچ گیا لہذا میں کامیاب ہو گیا کسے دے حق تے ڈاکہ مارن والا ظالم نہ سمجھے میں عدالت چوں کیس جتایا تے میں کامیاب ہو گیا کوئی جھوٹ بول کے نہ سمجھے میں کامیاب ہو گیا کوئی ہاتھ دیاں چلاکیاں وخا کے نہ سمجھے میں کامیاب ہو گیا کوئی دھوکا تے فراڈ کرن تو بعد نہ سمجھے میں کامیاب ہو گیا اللہ فرماتا ہے قد خاب من حمل ظلما
یقیناً وہ بندہ برباد ہو گیا، یقیناً وہ بندہ ناکام ہو گیا، یقیناً وہ بندہ رسوا ہو گیا، یقیناً وہ بندہ ذلیل ہو گیا، یقیناً وہ بندہ تباہ ہو گیا۔ کیڑا بندہ؟ اللہ فرماتا ہے من حمل ظلما، جیڑا بھی بندہ ظلم کرے گا کامیاب کدی بھی نہیں ہو سکتا، جیڑا بندہ بھی ظلم کرے گا عزت والا کدی بھی نہیں ہو سکتا، جیڑا بندہ بھی ظلم کرے گا توڑ کدی بھی نہیں پہنچ سکتا، جیڑا بندہ بھی ظلم کرے گا پوری کدی بھی نہیں پہ سکتی، جیڑا بندہ بھی ظلم کرے گا ناکامی دا مقدر ہوئے گی، تباہی دا مقدر ہوئے گی، ذلت دا مقدر ہوئے گی، رسوائی دا مقدر ہوئے گی، لوگوں بربادی دا مقدر ہوئے گی۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر ظالم بندے دی بربادی دیاں کئی کیفیات بھی بیان کیتیاں نے لوگوں۔ پہلے نمبر تے اللہ نے تنبیہ فرمائی، وارننگ دیتی ہے تاکہ بندہ باز آ جائے، جے باز نہ آوے اللہ پاک فرماندے وڈا عذاب دیاں گا۔ وڈے عذاب دی کیفیت کیا ہوئے گی؟ اللہ فرماندے ناکام ہو جائے گا، کامیاب کدی نہیں ہو سکتا، تباہ ہو جائے گا، برباد ہو جائے گا۔ اللہ سنیا کوئی تباہی تے بربادی دی مثال بھی تے دے میں اللہ پاک نے قرآن کریم دے ایک اور مقام تے ظالم دی سزا بیان کی تھی۔ اللہ فرماتا ہے وما کننا مہلک القری الا واہلھا ظالمون۔ اللہ فرماتا ہے پہلیاں قوماں دے حالات پڑھ کے ویکھو، پہلیاں قوماں دے واقعات پڑھ کے ویکھو، پہلیاں قوماں دے قصے پڑھ کے ویکھو۔ قرآن کریم دے اندر تہاڈے تو پہلے بھی لوگ اللہ دی زمین تے آباد رہے، تہاڈے تو پہلے بھی لوگ اللہ دی زمین تے دولت والے سن، تہاڈے تو پہلے بھی اللہ دی زمین تے لوگ رہندے سن۔ انہاں دے واقعات پڑھ کے ویکھو، بڑیاں بڑیاں بستیاں نو اساں تباہ کر دیتا، شہراں دے شہر اساں ویران کر دیتے، لوگاں نو اساں تباہ تے برباد کیتا۔ اللہ فرماندا ہے قوماں دے حالات تے پڑھو، کسے نو اساں اگ دے ذریعے برباد کیتا، کسے نو آسمان تو پتھر بھیج کے برباد تے تباہ کیتا۔ قوماں دے حالات تے واقعات تے پڑھو، اللہ فرماندا ہے کسے نو ہوا دے ذریعے اساں تباہ کیتا۔ قوماں دے حالات تے واقعات تے پڑھو، کسے نو آواز تے چیخ تے دھماکے دے ذریعے تباہ تے برباد کیتا۔ اللہ فرماندا ہے قوماں دے حالات تے ویکھو، کسے نو پانی دے ذریعے تباہ کیتا، کسے نو تنوراں وچوں تے زمین وچوں تے آسمان تو پانی بہا کے اساں ذلیل و رسوا کیتا، سیلاب دے ریلے بھیج کے اساں تباہ تے برباد کیتا۔ اللہ فرماندا ہے قوماں دے حالات پڑھ کے ویکھو، وقت دے بادشاہ بھی سن، انہاں دی بادشاہت انہاں نو بچا نہیں سکی، انہاں دیاں فوجاں انہاں نو بچا نہیں سکیاں، انہاں دی دولت انہاں نو بچا نہیں سکی۔ اساں دولتاں سمیت، اساں فوجاں سمیت زمین وچ دنسا کے لوگاں نو تباہ تے برباد کیتا۔ اساں پانی دے اندر وقت دے بادشاہ فرعون نو موت دے کے تباہ تے برباد کیتا۔ اللہ فرماندا ہے وما کننا مہلک القری الا واہلھا ظالمون۔ اے لوگو پہلیاں قوماں دے حالات پڑھ کے ویکھو، جیڑی جیڑی قوم نو اساں تباہ تے برباد کیتا، جنہاں جنہاں شہراں دے اندر ساڈا عذاب آیا انہاں دے نام و نشان مٹ گئے، انہاں دی تباہی تے بربادی دا انہاں دی وجہ اے سی الا واہلھا ظالمون۔ اللہ دی زمین تے رہ کے ظلم کردے ہوندے سن، اللہ دی زمین دے اوتے رہ کے ظالم بن گئے سن۔ اس ظلم دی وجہ تو اساں سیلاب دے ریلے بھیجے، اس ظلم دی وجہ تو اساں انہاں نو تباہ کیتا، اس ظلم دی وجہ تو اساں انہاں نو برباد کیتا۔ اللہ فرماتا ہے فاخذہم الطوفان وہم ظالمون۔ کسے نو طوفان دے ذریعے برباد کیتا تے او دی تے تباہی تے بربادی تے ذلت دی وجہ بھی اے سی کیونکہ اللہ دی زمین تے ظلم کردے ہوندے سن۔ جیڑا جیڑا بندہ اللہ دی زمین تے ظلم کرے کئی مرتبہ دنیا وچ بھی تباہ و برباد ہو جاندا ہے تے آخرت دے اندر بھی اللہ پاک اس بندے نو ذلیل و رسوا کر دے گا۔ ظلم نہیں کرنا کیونکہ ظالم بندہ پہلے اللہ وارننگ دیندا ہے، وارننگ تو بعد اگر پھر بھی سمجھ نہ آوے آکھے میں مینوں تے کوئی ہاتھ لا ہی نہیں سکدا، مینوں کوئی نہیں گرفتار کر، فلانا بھی میرا جانا نہ لا، فلانی جگہ تے ساڈے تعلقات جی فلانے مسئلہ ہی کوئی نہیں، پیچھے یاراں دی کھیپ موجود ہے، دوست ایسے بنائے نے اوکھے کام وچ کام اوکھے ویلے کم ہوندے نے، مشکل حالات وچ کم ہوندے نے۔ اللہ انہاں لوگاں نو دس رہا ہے ویکھ وقت دے بادشاہ نو او دی دولت نہیں بچا سکی، او دے عہدے نہیں بچا سکے، او دی بادشاہت نہیں بچا سکی۔ ویکھ بڑیاں بڑیاں قوماں تے بڑے بڑے لوگاں نو انہاں دی قوت تے طاقت
طاقت تے انہاں دی چلاکی تے سمجھداری کچھ بھی نہیں بچا سکی، کیونکہ رب دا یہ اٹل فیصلہ ہے لوگو، ظالم بندے نو اللہ پاک کئی مرتبہ دنیا تے بھی ذلیل و رسوا کر دیندا ہے، آخرت دے اندر بھی ذلیل و رسوا کرے گا۔ اس لیے اللہ فرماتا ہے ظلم نہ کر، ظلم دی وجہ تو اللہ پاک نے قوماں نو تباہ و برباد کر دیتا۔ اللہ پاک نے یہ تے دنیاوی سزا دسی ہے نا، آخرت دی بھی سزا دسی اللہ پاک نے، اور قرآن کریم دے اندر دسی۔ اللہ فرماندا ہے یہ تے دنیا دی سزا ہے نا کہ اساں طوفان بھیج کے برباد کیتا، پتھر بھیج کے برباد کیتا، ہوا دے ذریعے عذاب دی، یہ تے دنیا دی سزا۔ آخرت وچ بھی سزا ہے، وہ کیا ہے؟ او سنو اللہ دا قرآن، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر، نبیاں دے امام، کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا لوگو، اور اللہ پاک نے قرآن کریم دے اندر ظالم بندے دی سزا بیان کیتی ہے لوگو۔ اللہ پاک نے دنیاوی سزا تو بعد آخرت دی سزا بیان کیتی ہے۔ اللہ فرماتا ہے یوم لا ینفع الظالمین معذرتہم، کل قیامت دا دن ہوئے گا، ساری انسانیت دے لوگ اللہ دی عدالت دے اندر پیش ہو جان گے۔ جڑے جڑے بندے نے ظلم کیتا ہوئے گا، ظالم انسان، ظلم کرنے والا بندہ اللہ پاک دی عدالت دے اندر آئے گا، تے آ کے معافی مانگ رہا ہوئے گا، چیخو پکار کر رہا ہوئے گا، دھاڑ دھاڑ کر رہا ہوئے گا، آ کے معذرت کر رہا ہوئے گا، آ کے شرمندہ ہو رہا ہوئے گا، ندامت اختیار کر چکا ہوئے گا، ندامت دے چہرے تے ہوئے گی، تے معافیاں مانگ رہا ہوئے گا۔ اللہ فرماتا ہے یوم لا ینفع الظالمین معذرتہم، یاد رکھیا جے لوگو، دنیا دی معذرت تے فائدہ دے گی، دنیا دی معافی تے فائدہ دے گی، دنیا تے کیتی ہوئی معذرت تے کم آ جائے گی، لیکن اگر دنیا تے آکڑیا رہا اپنی پگ دی وجہ تو، دنیا تے آکڑیا رہا اپنی زد دی وجہ تو، دنیا تے معافی نہ منگی اپنی انا دی وجہ تو، دنیا تے معافی نہ منگی اپنی دولت تے عہدے دی وجہ تو، دنیا تے معذرت نہ کیتی اپنی دنیا دے مال و متاع دی وجہ تو، یا اپنی برادری دی وجہ تو، یا اپنے وڈے پن دی وجہ تو، اللہ فرماندا ہے قیامت والے دن تے معذرت کرنے آئے گا، قیامت والے دن تے معافیاں مانگ رہا ہوئے گا۔ لیکن جڑے جڑے بندے نے دنیا تے معافی نہیں منگی، آخرت دی معافی کوئی فائدہ نہیں دے گی، آخرت دی معذرت کوئی فائدہ نہیں دے گی۔ یوم لا ینفع الظالمین معذرتہم، کل قیامت والا دن ہوئے گا، اے معافیاں مانگ رہا ہوئے گا، اے معذرت کر رہا ہوئے گا، لیکن اے دی معذرت تے معافی نو کوئی فائدہ نہیں دے گی۔ اللہ فرماندا ہے وَلَهُمُ اللَّعْنَةُ وَلَهُمْ سُوءُ الدَّارِ، اسی لعنت تے پھٹکار بھیج کے انہوں جہنم دا ٹھکانہ بنا دیاں گے۔ کیڑی شے دی وجہ تو؟ ظلم دی وجہ تو۔ سمجھ آیا لوگو، اللہ دی زمین تے رہندے ہویا کسے تے ظلم نہیں کرنا، کیونکہ ظالم بندے دی دنیا بھی تباہ ہے تے آخرت بھی تباہ ہے۔ جے سمجھ نہ آوے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث تے غور کرو۔ اللہ دے محبوب پیغمبر، نبیاں دے امام، کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اتقوا دعوت المظلوم، او میری امت دے لوگو، مظلوم دی بد دعا تو بچ جایا جے، اتقوا دعوت المظلوم، مظلوم دی آہ تو بچ جایا جے، اتقوا دعوت المظلوم، مظلوم دی چیخو پکار تو بچ جایا جے، اتقوا دعوت المظلوم، مظلوم دی بد دعا تو بچ جایا جے۔ آخر کیا وجہ ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدوں مظلوم بندہ اللہ دی زمین تے کھڑا ہو کے اپنے رب دی عدالت دے اندر اللہ کو دعا کرے، رب کو دعا کرے، دنیا دی عدالت چوں ہر گیا تے کوئی مسئلہ نہیں، دنیا دی ست پرے تے کٹھ چوں ہر گیا تے کوئی مسئلہ نہیں، انہیں اپنا کیس اپنے رب دی عدالت بھیج دیتا۔ اللہ فرمان، اللہ دے نبی نے فرمایا جو ہی اپنے رب دی عدالت دے اندر دعا کر دے، اللہ پاک دو قسماں اٹھا کے اپنے بندے نو جواب دے دینے۔ کیا قسم اٹھا دے اللہ؟ اللہ فرمان دے وَعِزَّتِي وَجَلَالِي، اے میرے بندے پریشان نہ ہو، جے دنیا والیاں نے تیرا ساتھ نہیں دیتا ٹینشن نہ لے، وَعِزَّتِي وَجَلَالِي، میں نے میری عزت دی قسم، وَجَلَالِي، میں نے میرے جلال تے قوت تے طاقت دی قسم، لَأَنصُرَنَّكَ، میں ضرور بے ضرور تیری مدد کراں گا، وَلَوْ بَعْدَ حِين، ہو سکتا ہے میری حکمت ہے میں دیر نال ہی کیوں نہ کراں، ہو سکتا ہے دیر ہو جائے لیکن یاد رکھی تینوں ذلیل نہیں ہون دیاں گا،
تینوں ناکام نہیں ہون دیاں گا، ہار تیری نہیں ہوئے گی، میں تیری مدد ضرور کراں گا، میں تیری نصرت ضرور کراں گا۔ اللہ قسماں اٹھا کے فرماندا ہے میرا بندہ پریشان نہ ہو، میں تیری مدد کراں گا۔ پھر سوال ہے بندا ہے کیا کدی کسی مظلوم نے اللہ دی زمین تے اپنے رب دی عدالت دے اندر اپنا کیس بھیجیا ہوئے، رب نے دی مدد کیتی بھی ہے یا نہیں؟ جی ضرور کیتی ہے لوگوں۔ علماء کرام تشریف فرمانے، میں تے ایک طالب علم صحیح بخاری دا حوالہ ہے لوگوں، نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت امیر المومنین عمر ابن خطاب خلیفہ ثانی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول کوفے تو کچھ لوگ آئے تے حضرت عمر دے کول جناب سعد رضی اللہ تعالیٰ عنہ دی شکایت لے کے آئے، اے امیر المومنین عمر ابن خطاب سعد دے بارے دے اندر اے شکایت لے کے آئے ہوں۔ جناب سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے میں تحقیق کراں گا، تحقیق تو بعد جو بھی بات ہوئے گی فیصلہ کران گے۔ ہن ذرا غور کرنا لوگو، اے نمائندے تے قاصد روانہ ہوئے، انہاں جا کے کوفے دے اندروں تحقیق کی تھی۔ تحقیق تو بعد ایک ہی بندہ کھڑا ہویا، وہ کہنے لگا مینوں سات تے اعتراض نے، میں تے رک کے میرے محترم سامعین کرام میں تواڈے سامنے پیغام رکھنا چاہنا، ذرا غور کرنا۔ کہنے لگا مینوں سات تے اعتراض نے۔ اچھا جی کنے کو اعتراض نے؟ کہنے لگا صرف 3 اعتراض نے، 3 باتاں نے میریاں۔ اچھا کڈے وڈے اعتراض نے؟ کہنے لگا پہلا اعتراض ہے وے میرا ساتھ دے بارے پہلا اعتراض ہے وے لا یسیرو بسریہ، جدوں جہاد کرن دی واری آوے، جدوں غزوے تے جان دی واری آوے، جدوں کافراں دے نال لڑن دی واری آوے، آپ پیچھے پیچھے رہندے تے سانو اگے کر دیندے۔ اے میرا پہلا اعتراض ہے۔ دوسرا اعتراض کیا ہے؟ کہنے لگا ولا یقسم بالسویہ، جدوں مال تقسیم کرن دی واری آوے، جدوں دولت تقسیم کرن دی واری آوے، جدوں مال غنیمت تقسیم کرن دی واری آوے، برابری نہیں کردا، بلکہ منہ ملازے دی وجہ تو کسے نو کم کسے نو زیادہ، کسے نو تھوڑا کسے نو زیادہ، اس طرح مال تقسیم کر دے۔ تے میرا تیسرا اعتراض ہے ولا یعدل فی القضیہ، سات اعتراض ہے جدوں بھی انصاف کرن دی واری آوے، جدوں بھی فیصلہ کرن دی واری آوے، سات فیصلیاں دے اندر انصاف نہیں کردا۔ میں ایتھے رک کے بات کراں گا، 3 باتاں تو علاوہ چوتھی بات کیتی کوئی نہیں۔ علماء تشریف فرمانے صرف 3 ہی گلاں کیتیاں نے، کفر دا فتویٰ بھی نہیں لگایا، بے ایمان دا فتویٰ بھی نہیں لگایا، منافقت دا فتویٰ بھی نہیں لگایا، کوئی گالی بھی نہیں دیتی، صرف 3 اعتراض کیتے۔ پہلا اعتراض ہے جہاد تے نہیں جاندا، دوسرا اعتراض ہے مال تقسیم کرنے چ برابری نہیں کردا، تیسرا اعتراض ہے فیصلے چ انصاف نہیں کردا۔ مینوں ہن سوچنا چاہیے میں جو کسے دے بارے کمنٹس پاس کرن لگا، میں جو کسے دے بارے تبصرہ کرن لگا، 3 گلاں تے میں کھلوندا ہی نہیں، 3 گلاں تے بلکہ میری ابتدا ہی نہیں ہوندی۔ میں تے جدوں کسے دے بارے اپنی زبان کھولاں سارا دن زبان چل دی ہے، میرے دسترخوان اتنی دیر تک کھانے چ مزہ ہی نہیں آندا جب تک میں کسے دی زندگی تے الزام نہ لگاواں، جب تک میں کسے تے بہتان نہ لگاواں مینوں سکون ہی نہیں آندا۔ سنو لوگو، ڈنڈا بھی نہیں ماریا، سوٹا بھی نہیں ماریا، زمین تے قبضہ بھی نہیں کیتا، حق تے حصہ بھی نہیں کھادا، صرف 3 گلاں کیتیاں نے۔ پہلی گل اے جہاد تے نہیں جاندا، دوسری گل اے مال تقسیم کرنے چ برابری نہیں کردا، تے تیسری گل اے فیصلے چ انصاف نہیں کردا۔ حضرت سعد فرمان لگے اچھا تو جڑیاں گلاں کریاں سن کر لیاں نے، میرا پھر فیصلہ اللہ دی عدالت وچ۔ حضرت سعد نے اپنے اللہ کولوں 3 دعاواں کیتیاں لوگو۔ پہلی دعا اے اللہ اینوں لمبی عمر دے، اللہ اینوں لمبی عمر دے، بڈھا تے بزرگ تے بڈھڑ بنا دے اللہ سونیا۔ میری دوسری دعا اے اللہ فقیری تے فقر دے اوتے نازل کر دے، غربت تے رزق دی تنگی دے اوتے نازل کر دے اللہ۔ میری تیسری دعا اے اس بدبخت نو فتنیاں دے اندر مبتلا کر دے۔ سنو لوگو، مظلوم بندے نے جدوں اللہ پاک دی عدالت وچ اپنا کیس بھیجے، میں پیغام دیاں گا ڈرو اس وقت تو۔ لوگ تواڈے ڈر دی وجہ تو لوگاں نو دسن دی بجائے اپنے رب دے اگے اپنے رب دے اگے اپنی دعاواں پیش کر دین، ذلت دا فیصلہ ہو جائے گا، تباہی دا فیصلہ رب دی عدالت جو تواڈے خلاف آ جائے گا۔ مینوں ڈرنا چاہیے لوگو، میں جے کسے دے اوتے ظلم کراں گا اللہ پاک میرے واسطے آسمان تو سختی دے فیصلے نازل فرمائے گا۔ انہاں 3 دعاواں کیتیاں صحیح بخاری دے اندر موجود ہے لوگو۔ انہاں 3 دعاواں دے بدلے اللہ پاک نے 3 دعاواں قبول کیتیاں۔ پہلے نمبر تے اللہ پاک نے اینوں اتنی لمبی عمر دیتی لوگو،
یہ چل پھر نہیں سی سکدا، بلکہ ایدیاں اکھاں دے جڑا اے گوشت اس جگہ تے آ گیا سی، ویکھیا نہیں سی جاندا، اتنا کمزور ہو گیا، اے اکھاں تو گوشت چک چک کے انجن کر کے ویندا ہوندا سی۔ علماء تشریف فرمانے اتنی بڈھی عمر، اتنی بزرگی والی عمر، اتنی لمبی عمر کہ چل نہیں سکدا، ویکھیا جاندا نہیں، لیکن لوگاں دیاں عورتاں دے بارے غلط حرکتاں کردا ہوندا سی، فتنے وچ مبتلا ہو گیا، لوگ اینو مار دے ہوندے سن۔ تے تیسرے نمبر تے اللہ پاک نے اینو رزق دی تنگی دتی ہے، لوگ فقر اور فاقہ دے اوتے نازل کر دیتا، اے رزق تنگی آ گئی ہے، گھر دے اندر بھوک تے پیاس آ گئی ہے، منگ تے پن کے کھاندا ہوندا سی تے خود آندا ہوندا سی لوگو ساتھ دی بد دعا مینوں برباد کر گئی ہے، ساتھ دی بد دعا مینوں تباہ کر گئی ہے، ساتھ دی بد دعا مینوں کھا گئی ہے۔ ایتھے روک کے میں پیغام دیاں گا، کدی کلیاں بہ کے سوچ لیں، میں جیڑا بھی کاروبار کراں ہر کاروبار وچ مینوں نقصان ہوندا ہے، کدی کلیاں بہ کے سوچی فلانے نے بھی تے کاروبار کیتا ہے، میں بھی کاروبار کیتا ہے، او دے کاروبار وچ برکت آئی ہے، میرے کاروبار وچ بے برکتی ہے، فلاں بندے نے فلاں کام کیتا انہوں خیر ملی ہے تے مینوں خیر نہیں ملی، فلاں بندے نے بھی تعلیم حاصل کیتی میں بھی تعلیم حاصل کیتی، انہوں جاب مل گئی ہے مینوں جاب نہیں ملی، فلاں بندے دی اولاد بھی ہے او فرما بردار ہے تے میری اولاد نہ فرمانی نہ فرمان ہے، چیک اپ کروا کروا کے تھک گیا، ہسپتالاں چوں ٹیسٹ بھی ٹھیک آندے نے لیکن رات دا پھر بھی سکون نہیں، رات دی نیند پھر بھی ختم ہے، میرے گھر وچ لڑائیاں لڑائیاں، میرے گھر وچ فتنے ہی فتنے، میرے گھر وچ پریشانیاں ہی پریشانیاں، میرے گھر دے اندر ٹینشن ہی ٹینشناں، آخر دی وجہ کیا ہو سکتی ہے لوگو؟ کدی کلیاں بہ کے سوچیا کر کسے بہن دی بد دعا تے نہیں لگ گئی، کسے دھی دی بد دعا تے نہیں لگ گئی، کسے ہمسائے دی بد دعا تے نہیں لگ گئی، کسے غریب دی بد دعا تے نہیں لگ گئی، کسے مسکین دی بد دعا تے نہیں لگ گئی، کلیاں بہ کے سوچیا کر والدین دی بد دعا تے نہیں لگ گئی، والدین نو بھی سوچنا چاہیے کتے اولاد دے حقوق وچ فرق کیتا ہے، اولاد دی بد دعا تے نہیں لگ گئی۔ میں پیغام دے رہا ہوں لوگو ذلت تے رسوائی دا مقدر بن چکی ہے، آخر وجہ کیا ہے؟ مظلوم بندے نے اپنا کیس اپنے رب دی عدالت وچ بھیجیا، جڑا بندہ اللہ پاک دی عدالت دے اندر اپنا کیس بھیج دے وے، رب العالمین قسماں اٹھا کے فرماندا ہے میرا بندہ پریشان نہ ہو، میرا بندہ ٹینشن نہ لے، لَأَنصُرَنَّكَ تو میری عدالت وچ کیس بھیجے ہے، ٹینشن نہ لے، میں ضرور بے ضرور تیری مدد تے نصرت فرماواں گا۔ سوچو کلیاں بہ کے سوچو، یہ ٹینشناں دی وجہ یہ ہو ظلم تے نہیں؟ اور پتہ نہیں کیسی زبان میں چکی پھرنا، انہیں تے صرف 3 الزام لگائے، میرے کل تے ایسی زبان ہے کسے سفید داڑھی والے دی سفید والاں دا بھی حیا نہیں، میں تے ایسی زبان چکی ہے کسے دی پگ دا حیا نہیں، مصلے تے کھڑے ہوئے امام دا کوئی حیا نہیں، کی پوچھ دیو امام دے بارے ایدیاں آزانہ تے نہ رہے، ایدیاں نمازوں تے نہ رہے، میں نو پوچھ میں دسنا تینوں، کسے ماں دی چادر محفوظ نہیں، کسے بیٹی دا دوپٹہ محفوظ نہیں، کسے دا گھر تے کسے دی بیوی دی عزت محفوظ نہیں، صبح تو لے کے شام تک کے زبان چل دی ہے۔ میں تے اکثر طور تے کہندا رہنا بزرگوں نوجوانوں رات ہو چکی ہے، دن گزر چکا ہے، آج صبح تو لے کے اے شام ہو چکی ہے، رات ہو چکی ہے، آج صبح پچھلی زندگی نو چھوڑو، آج صبح تو لے کے ہون تک اپنی زبان دوں ترازو وچ رکھو، ترازو وچ رکھو اور تول کرو، وزن کرو، صبح تو لے کے شام تک یہ زبان چل دی رہی ہے، یہ زبان چل دی رہی ہے، اس زبان نے ایک سائڈ تے ہندو کھڑا کر، یہودی کھڑا کر، عیسائی کھڑا کر، بدھ مت کھڑا کر، بے دین کھڑا کر، تے ایک سائڈ تے مسلمان کھڑا کر، تے پھر درمیان وچ اپنی زبان نو رکھ تے تول تے وزن کر، کتنی واری یہ زبان آج صبح تو لے کے شام تک کسے یہودی دے خلاف استعمال ہوئی ہے اور کتنی واری یہ زبان کسے مسلمان دے خلاف استعمال ہوئی۔ یہودی دا تے ذکر ہی کوئی نہیں میری زبان تے، اے جدوں بھی کلہاڑی آکوں بسیے چلیے تے کسے مسلمان تے چلیے، بے دین اس زبان تو محفوظ، یہودی میری زبان تو محفوظ، ہندو میری زبان تو محفوظ، مشرک میری زبان تو محفوظ، عیسائی میری زبان تو محفوظ، دین دا دشمن میری زبان تو محفوظ نہیں، محفوظ تے ایک دین دا عالم نہیں محفوظ نہیں، محفوظ تے ایک مدرسے دا شیخ الحدیث نہیں محفوظ، کیسی زبان لے کے پھر دے ہو؟ یاد رکھیا جے بزرگو، تسی کی سمجھ دیو ڈنڈا مارنا کسے نو ظلم ہوندا ہے؟ صرف کسے دا حق کھا جانا ظلم ہوندا ہے؟ نہیں، اپنی زبان دے طرفوں کسے تے غلط قسم دے الزام لگانا، جھوٹے الزام لگانا، یہ بھی ظلم ہے۔
ایویں بہتان بدی رکھنا یہ بھی ظلم ہے، اور ایسے ظالم نو اللہ پاک کئی مرتبہ دنیا تے بھی ذلیل کر دیندا ہے، اور آخرت دے اندر بھی اللہ پاک نے اس بندے دی سزا بیان کی تھی۔ بچو اس چیز تو، آج دی اس کانفرنس دا پیغام لے کے جاؤ، اور جدے نال ظلم کر بیٹھے ہو، جنوں تکلیف دے بیٹھے ہو، میں اپنی بات نو مختصر کرنے والا ہاں، جنوں تکلیف دے بیٹھے ہو یاد رکھو اج ہی او دے کول معافی منگو۔ تسی کی سمجھ دے ہو اسی فلانی برادری دے ہونے میں معافی منگا، میری ایڈی وڈی عزت ہے میں معافی منگا؟ آؤ میں تنوں حدیث سناواں، اور انشاءاللہ میں حوالے دا ذمہ دار ہوں۔ حدیث تے ذرا غور کرو، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ، پھر بول گئے درود پاک بھائی، صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی علیہ السلام غزوہ حنین دے سفر تینے لوگو چل دیاں جلدی دے نال تیزی دے نال اللہ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام بھی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیچھے چل رہے لوگوں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام نے پتھریلی زمین دے پتھران دی بچن دی وجہ تو سخت قسم دے جوتے پہنے ہوئے نے۔ اللہ دے پیغمبر دا ایک صحابی ہے لوگوں، انہیں جوتا پہنے ہویا، وہ جوتا لوہے دے خول والا ہے، سخت قسم دا جوتا ہے۔ جلدی دے نال چل دیاں پتہ نہیں لگا لوگوں، اچانک جوتا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نرم و ملائم پاؤں مبارک دے نال لگا لوگو۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو دکھ پہنچیا، اللہ دے پیغمبر نو تکلیف ہوئی ہے لوگو۔ حدیث پاک دے ذرا غور کرنا، جو ہی اللہ دے پیغمبر نو تکلیف ہوئی ہے نبی پاک نے کوئی سختی والا جملہ نہیں بولیا، بلکہ کتنی کو بات اللہ دے پیغمبر نے ارشاد فرمائی۔ حدیث تواڈے سامنے تلاوت کراں، آپ نے فرمایا بسم اللہ قد اوجاتنی، بسم اللہ قد اوجاتنی، اوے اللہ دے بندیا تو میں نو تکلیف دیتی ہے، اوے اللہ دے بندیا تو میں نو دکھ دیتا ہے، اوے اللہ دے بندیا تو میں نو پریشان کیتا ہے۔ اتنی کو بات نبی پاک نے ارشاد فرمائی ہے لوگو، حدیث تے ذرا غور کرنا، اتنی کو بات نبی پاک نے ارشاد فرمائی ہے۔ نبی پاک دے ہاتھ مبارک دے اندر جو آسا ہوندا سی، اس آسا دے نال اس سوٹی دے نال نبی پاک نے اس نوجوان نو پیچھے بھی کیتا۔ رات ہو گئی ہے، سارے دے خیمے لگ گئے، ہر بندہ اپنے خیمے دے اندر آرام فرما رہے، اللہ دے پیغمبر بھی اپنے خیمے دے اندر تشریف فرما۔ رات ختم ہو گئی، صبح دا وقت ہو گیا۔ صبح تو بعد نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا ایک نمائندہ بھیجیا۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے ایک صحابی دے ذریعے پیغام بھیجیا، جا کے اس بندے نو بلا کے آؤ جنہیں رات میں نو تکلیف دیتی سی۔ میرے وال توجہ کرنا لوگوں، میں پوری تقریر دا خلاصہ توڑے سامنے پیش کرنے لگا۔ اللہ دے پیغمبر نے جدوں بلان واسطے بھیجیا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا بھیجیا ہویا اللہ دے پیغمبر دا صحابی جدوں اس نوجوان کو پہنچیا، اس بندے کو پہنچیا، کہنے لگے اللہ دے پیغمبر تینوں بلا رہے نے۔ اے پہلے ہی پریشان سی، لیکن مزید پریشان ہو گیا۔ ہو سکتا ہے رات جڑی اللہ دے نبی نو میں تکلیف دیتی ہے، آسمان تو میرے خلاف کسے قسم دا کوئی حکم آ گیا ہوئے، آسمان تو اللہ پاک ناراض ہو گیا ہوئے، سختی والا اللہ پاک نے کوئی حکم نازل کر دیتا ہوئے، پریشان ہے دکھی جے اللہ دے پیغمبر دے سامنے گھبراہٹ دے نال نبی پاک دے سامنے حاضر ہویا۔ اللہ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس نوجوان نو اپنے سامنے بٹھا کے اللہ دے پیغمبر نے فرمایا مینوں معاف کر دے، مینوں معاف کر دے، میں تیرے کولوں معذرت کرنا۔ کہنے لگا اللہ دے نبی تسی تے نبی ہو، میں تہاڈا غلام ہاں۔ اللہ دے پیغمبر اتنی اونچیاں تہاڈیاں شاناں، اتنا اعلیٰ تہاڈا مقام، میری کیا جرت کہ میں تانوں معافیاں دیاں۔ اللہ دے پیغمبر تکلیف تے پہلے میں دیتی ہے، معافی تے میں منگنی چاہیے۔ اللہ دے پیغمبر
तुसी क्यों माफी मांग रहे हो? मैं किधर वेखां तेरी पग नूं लोगो? नबियां दे इमाम वल वेखां या अपनी पग वल वेखां? नबियां दे इमाम वल वेखां या अपनी जवानी वल वेखां? नबियां दे इमाम वल वेखां या अपनी बरादरी वल वेखां? नबियां दे इमाम वल वेखां या अपनी जिद वल वेखां? नबियां दे इमाम वल वेखां या अपनी अना वल वेखां? मैं माफी इसलिए नहीं मंगदा, मैं आना मेरी केड़ी शान घट है। सुनो, नबियां दे इमाम कायनात दे सरदार अपने गुलाम कोलों माजरत कर रहे ने, अपने गुलाम कोलों माफी मांग रहे ने। कहने लगा अल्लाह दे पैगंबर मेरी क्या जुर्रत कि मैं तुहानू माफियां दें? अल्लाह दे पैगंबर तकलीफ ते पहले मैं दी है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया वे अल्लाह दे बंदेया तू जल्दी जल्दी दे अंदर तकलीफ दी है, जेड़ा सोटी ते आसा दे नाल मैं तेनू पीछे कीता है, जाहिर बात है तेन भी ते तकलीफ हुई होएगी, मैं उस तकलीफ दी माफी मांग रहा हूं। और जिस पैगंबर दा कलमा पढ़ दे हो रफुल यदैन करना नबी पाक दी सुन्नत है, अल्हम्दुलिल्लाह अमल कीता करो और अमल करना भी चाहिए। तलवार तखनियां तो ऊपर रखना नबी पाक दी सुन्नत है, अमल करो यार करना भी चाहिए। निकाह नबी पाक दी सुन्नत है, अमल करना चाहिए। लोगों जिवें अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी दाढ़ी मुबारक अल्लाह दे पैगंबर दी सुन्नत है। लोगों अपने किसी भी गुलाम कोल अपने तो कमजोर बंदे कोल माफी मंगना भी अल्लाह दे नबी दी सुन्नत है, माजरत करना भी अल्लाह दे नबी दी सुन्नत है। नबियां दे इमाम ने फरमाया मैनू माफ कर दे। कहने लगा अल्लाह दे पैगंबर मैं तुहानू किवें माफ कर सकदा? उलमा तो पूछो, मैं हवाले दा जिम्मेदार हां। 80 बकरियां या 80 दुम्बियां अल्लाह दे महबूब पैगंबर ने इस नौजवान नू इस तोहफे दे अंदर दित्तियां कि रात जिहड़ी मैं तन तकलीफ दित्ती है उस तकलीफ दे बारे माफी दे दे। मैं ते पता नहीं किदे किन्ने जुल्म कीते हुए ने, मैं ते पता नहीं कितनियां कितनियां तकलीफां दित्तियां होईयां ने, मैनू अज तक माफी मंगण दी तकलीफ, अज तक माफी मंगण दी फुर्सत नहीं मिली, अज तक माफी मंगण दी तौफीक नहीं हुई। मैं पैगाम दे रहा लोगों, नबियां दे इमाम माफी मंग के पैगाम दे के जा रहे ने। अल्लाह दी जमीन ते किसे ते जुल्म करके ना आया जे जमीन ते जुल्म करके आ गए इस दुनिया ते माफी ना मंगी, क़यामत वाले दिन दी माजरत ते माफी कोई फायदा नहीं देगी। दुनिया ते माफी मांग लो, दुनिया ते राजी कर लो, दुनिया ते सुलह कर लो, दुनिया ते मुहब्बत कर लो, अल्लाह पाक अपनी रहमत फरमा देगा, अल्लाह अपनी रहमत दे नाल माफ कर देगा। मैं पैगाम देवां ते अपनी बात नू खत्म करन लोगो। अपने भीरावां तो माफी मंगो, अपनी बेटियां तो माफी मंगो, अपने वालिदैन तो माफी मंगो, अपने हमसायां तो माफी मंगो, अपने रिश्तेदार इज्जो अकरबा तो माफी मंगो, ताकि इस जुल्म तो असी बच जाइए। वरना क़यामत वाले दिन जालिम दी सजा बुरी है ते दुनिया दे अंदर भी जालिम दी सजा बुरी है। मोहतरम सामीन कराम आओ सुनो पैगाम ते अपनी बात नू खत्म करा। मैं जड़ा पैगाम तुहाडे सामने पेश कर रहा अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने नौकर कोलों माफी मंग के तुहानू ते मैनू पैगाम दे के रह रहे ने। दुनिया ते अपने मामलात क्लियर करके आवी, दुनिया ते अपने हिसाब किताब क्लियर करके आवी, वरना अल्लाह पाक दी अदालत दे अंदर किसी किस्म दी कोई छूट नहीं मिलेगी। होश कर बंदे आ छड़ दे नादानियां, होश कर बंदे आ छड़ दे नादानियां, तेरियां ही कीतियां तेरे अगे आनियां, तेरियां ही की उथे जर्रे जर्रे दा हिसाब होना है। और सही मुस्लिम दा हवाला लोगो, बकरी सिंगा वाली बकरी बगैर सिंगा वाली बकरी, इन्हां दो बकरियां दा आपस विच हिसाब किताब हो रहा होगा। वो जदों जानवर हिसाब किताब दे रहे होणगे, जदों जानवर सजा पा रहे होणगे, उदों इंसान तू किवें अपने गुनाह लुका सकेगा? इसे दुनिया दे उत्ते माफी मंग के जा, इसे दुनिया ते अपने जुल्म क्लियर करके जा, इस दुनिया ते अपने मामलात क्लियर करके जा। और उलमा तशरीफ फरमाने नबी अलैहिस्सलातु वस्सलाम दी लंबी ते तवील हदीस है, सही मुस्लिम दे अंदर मौजूद है। आपने फरमाया कल क़यामत वाले दिन मेरे को कुछ लोग आएंगे मेरी उम्मत दे, किसे दे कंधे दे उते ऊंट होएगा, किसे दे कंधे दे उते गाय होएगी, किसे दे कंधे दे उते बकरी होएगी, कोई कुछ उठा के आएगा और आके कहेगा अल्लाह दे नबी मेरी सिफारिश करो, अल्लाह दे नबी मेरी सिफारिश करो। नबी अलैहिस्सलाम ने फरमाया उस वक्त मैं सिफारिश नहीं करांगा और मैं जवाब देंगा मैं दुनिया ते तुहानू आके आया सा, अपने मामलात क्लियर करके आया जे। अल्लाह दे पैगंबर ते पैगाम दे के गए लोगो, दुनिया ते अपने हिसाब क्लियर करके जाने ने, मामलात क्लियर करके जाने ने। इसलिए मैं गुजारिश कर रहा हूं होश कर बंदे आ छड़ दे नादानियां, तेरियां ही कीतियां तेरे अगे आनियां। होश कर बंदे आ छड़ दे नादानियां, तेरियां ही कीतियां
तेरे अगे आनियां सके भाई ते बेटे जनाजे नू उठाणगे कबर दे विच तैनू हत्थीं दफनाणगे ओए कबर दे विच तैनू हत्थीं दफनाणगे 4 दिन रोके फिर 4 दिन रोके फिर भुल जाणगे कहानियां तेरियां ही कीतियां तेरे अगे आनियां तेरियां ही कीतियां तेरे अगे आनियां साथियां ते तेरे आने साथ नहीं निभावना ओए साथियां ते तेरे आने साथ नहीं निभावना कल्ला इत्थे आया है ते कल्ले आई जावना ओए कल्ला इत्थे आया है ते कल्ले आई जावना रात भी नहीं रखना तेरे दिल जानिया इस जुमले नू समझना होवे ते कदी उस मैयत नू वेख जिन्हों कत्ल करके लोग सुट गए नहरी चों लभी या किसी जुआर कमादी चों लभी या चंद दिनां बाद लभी सक्के पुत्र भी बाप दी मैयत उठाण ते मुंह दे उत्ते कपड़ा दिता हुंदा है मुंह लवेटिया हुंदा है मुंह ते कपड़ा क्यों दिता होया है आंदे ने अब्बे चों बो आंदी है मैयत चों बो आंदी है मैं आप उन्हां पुत्रां नू वेखिया बाप दी मैयत कमादी चों उठाई चंद दिनां बाद कोई कत्ल करके सुट गया मुंह ते कपड़ा है लोगो क्यों अब्बे दी मैयत चों बो आंदी है ए होई मेरी औकात ए होई मेरी हैसियत इसलिए मैं पैगाम दे रहा कादी आकड़ ते कादी जिद ते कादिया ना रात भी नहीं रखना तेरे दिल जानिया तेरियां ही कीतियां तेरे अगे आनियां तमे विच पै के तू जुल्म कमाना है लालच च आके तू जुल्म कमाना है खो खो के माल तू यतीमां दा खाना है खो खो के माल तू गरीबां दा खाना है इत्थे छड़ जानियां सब राज सुल्तानियां तेरियां ही कीतियां तेरे अगे आनियां होश कर बंदिया छड़ दे नादानियां तेरियां ही कीतियां तेरे अगे आनियां अल्लाह तो दुआ है अल्लाह सानू हर किस्म दे जुल्म तो महफूज फरमाए शिरक वाले जुल्म तो भी महफूज फरमाए अपनी जात वाले जुल्म तो भी महफूज फरमाए ते अल्लाह दी मखलूक वाले जुल्म तो भी महफूज आ गए ने जी शेख साहब आ गए ने अच्छा आंदे ने जी भाई वाली नाज मैं ते काफ़ी देर दा ख़त्म करने दे इरादे च आंदे सन जब तक आसिफ नज़ीर मोहम्मदी साहब ना ना आउण ते उतनी देर तक कोशिश करते रहना फिर मैं थोड़ी जी चहल कदमी वेखी मैं कि बंदियां दी चहल कदमी हो रही है लिहाजा टाइम नेड़े नेड़े लग गया चलो भीरां वाली नज़म तुहानूं सुना देना ते उस तो बाद इंशाअल्लाह भीरा भीरा दे सहारे होंदन भीरा भीरावें को प्यारे होंदन भीरा भीरा दे सहारे होंदन भीरा भीरावें को प्यारे होंदन जे एक भीरा ते कोई वक्त आवे माशाअल्लाह भाजी थोड़ा इंतजार है आसिफ नज़ीर मोहम्मदी साहब अहले हदीस यूथ फॉर फैसलाबाद माशाअल्लाह जी माशाअल्लाह मोहम्मदी साहब तक वादा सी वो ते माशाअल्लाह तशरीफ लाए ने जी भीरा भीरा दे सहारे होंदन भीरा भीरावें को प्यारे होंदन जे एक भी वैसे गला होना आके खुलिया जे घंटे बाद वैसे गला खराब सी ना होना आके खुल गए इंशाल्लाह लेकिन चूंकि मोहम्मदी साहब का इंतजार सी वो तशरीफ लाया ने ये नज़म सुना के बात खत्म करने भीरा भीरा ये भी पूरा मौजू है जी ये पूरा मौजू है भीरा भीरा दे सारे होंदन ये फिर किसी टाइम इंशाल्लाह लेकिन इस पूरे मौजू दे अंदर पूरी नज़म दे अंदर पूरा मौजू समझ आ सकता है अगर कोई समझना चाहे भीरा भीरा दे सहारे होंदन भीरा भीरावें को प्यारे होंदन जे एक भीरा ते कोई वक्त आवे तड़प दे सारे होंदन भीरा भी ए फलस्तीनी आस्ते तड़प रहे आसी कि सानू मौका मिले असी अपने भरावां दी मदद करने लई तैयार हाँ कश्मीरियां आस्ते तड़प रहे की लगते ने साडे इस्लामी भरा लगते ने इसलिए उन्हां दा दुख सुख साडा दुख सुख है लेकिन फलस्तीनियां आस्ते तड़प दिओ अपने पिंड दे भरावां आस्ते भी तड़पिया करो कश्मीरियां आस्ते तड़प दिओ अपने
ہمسایاں واسطے بھی تڑپیا کرو جے ایک بھیرا تے کوئی وقت آوے تڑپ دے سارے ہوندن وڈا بھیرا ہوندے پگ دا وارث نکے بھیراویں دا مان ہوندے وڈا بھیرا ہوندے پگ دا وارث نکے بھیراویں دا مان ہوندے رکھیں دے چھوٹے دے سر تے چھاؤ بنویں دے چھوٹے دے سر تے چھاؤ تے اپنے دھوپ وچ گزارے ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیراویں کو پیارے ہوندن اور بھیرا بھیرا دی جائیداد ہوندے تے بھیرا تو پیاری جائیداد ہے ہن بھیرا بھیرا دی جائیداد ہوندے تے بھیرا تو پیاری جائیداد ہے ہن بھیرا تو پیاری جائیداد ہے ہن اے جائیداداں رشتے کو کھا گیاں ہیں اے جائیداداں رشتے مکا گیاں ہیں جائیداداں نہیں اے انگارے ہوندن جائیداداں نہیں اے انگارے ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیراویں کو پیارے ہوندن بھیرا کھڑ دے بھیرا دے رلے تو پوچھ نالوں جڑے نے کلے بھیرائی کھڑ دے بھیرا دے رلے تو پوچھ نالوں جڑے نے کلے بھیرا جے ہوندا میں انج نہ ہوندا بھیرا جے ہوندا میں انج نہ ہوندا اے سوچاں ہون دل جگارے ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیراویں کو پیارے ہوندن جے ایک بھیرا تے کوئی وقت آوے تڑپ دے سارے ہوندن السلام علیکم ورحمۃ اللہ ماشاءاللہ اللہم زد فزد یہ تھے ہمارے معزز مہمان محترم جناب قاری عبداللہ سلفی صاحب حافظہ اللہ تعالی